پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی سپریم کورٹ سن حسب سابقہ مودی حکومت کے خاکے وچ رنگ پردیاں ہویا مقبوضہ جموں کشمیر کو بھارت کا اٹوٹ انگ قرار دے دیتا ہے۔ ہر فیصلہ قانونی دائرے وچ نہیں آندا۔ بھارت سن 5 اگست 2019 وچ مقبوضہ جموں کشمیر دی خصوصی آئینی حیثیت ختم کیتی سی۔ مودی حکومت سن بھارتی آئین دی شیک 370 دے خاتمے دا اعلان کیتا ہے۔ بھارت سن 370 دے خاتمے دے نال ہی مقبوضہ جموں کشمیر وچ 80 لاکھ لوکاں دے اتے فوجی معاشرہ مسلط کر کے ظلم و ستم دی نوئی داستانہ رقم کیتیاں ہیں۔ 2019 تھی پہلا ریاست جموں کشمیر کو نیم خود مختار حیثیت اور خصوصی اختیارات حاصل سے۔ مقبوضہ جموں کشمیر دی سیاسی جماعتاں سن مودی حکومت تے اس فیصلے کو بھارتی سپریم کورٹ وچ چیلنج کیتا سا۔ یہ گل یاد رکھنے دی ہے کہ بھارتی سپریم کورٹ تے 5 ججاں دے اتے مشتمل بینچ سن ہنگامی سماعتاں دے بعد اپنا فیصلہ محفوظ کیتا سا۔ ان درخواستاں وچ مقبوضہ جموں کشمیر کو مرکز دے زیر اہتمام 2 حصہ جموں کشمیر اور لداخ وچ تقسیم کرنے دے خلاف چیلنج کیتا گیا سا۔ بھارتی سپریم کورٹ دی طرف تے دفعہ 370 دی منسوخی دے بارے وچ فیصلے تی بعد صورتحال تے نمٹنے دے واسطے مقبوضہ جموں کشمیر وچ اج سخت پابندیاں لا دتیاں گئیاں ہیں۔ بھارت مخالف مظاہروں کو روکنے دے واسطے سری نگر اور مقبوضہ جموں کشمیر دے دوئے اضلاع وچ بھارتی فوجیاں دی بڑی تعداد تعینات کیتی ہے۔ بھارتی چیف جسٹس DY چندرچوڑ دی سربراہی وچ بھارتی سپریم کورٹ دے آئینی بینچ سن 5 اگست 2019 وچ بھارتی حکومت دی طرف تے دفعہ 370 دی منسوخی دے خلاف دائر درخواستاں دے اتے فیصلہ سنایا ہے۔ وادی کشمیر اور جموں خطے دے تمام بڑے شہراں اور قصباں وچ سڑکاں دے اتے رکاوٹاں کھڑی کر دتیاں گئیاں ہیں۔ وادی کشمیر وچ ہر جگہ بلٹ پروف بختر بند گاڑیاں نظر آ رہی ہیں، جبکہ ہائی ٹیک CCTV کیمرہ دی نگرانی کو بڑھا دیتا گیا ہے۔ محبوبہ مفتی کو اپنے گھر دے اندر نظر بند کر دیتا گیا ہے۔ آرٹیکل 370 دی غیر قانونی تنسیخ دے متعلق 5 اگست 2019 وچ مودی دے غیر قانونی اقدامات دی بھارتی سپریم کورٹ دی طرف تے توثیق انصاف تا قتل اور دھوکہ دہی ہے۔